الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وملجانا وحبيب قلوبنا وطبيب قلوبنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين هم على صلاتهم يحافظون آمنت بالله صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما حضور کی بارگاہ میں آواز بلند جم کا درود و سلام الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله سب سے اولا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی اپنے مولا کا
ہمارا نبی اپنے مولا کا پیارا، ہمارا نبی اپنے مولا کا پیارا، ہمارا نبی دونوں عالم کا دولا، ہمارا نبی دونوں عالم کا دولا، ہمارا کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی، سب سے اولا والا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین میں انبیاء تاجدار، تاجداروں کا آقا ہمارا نبی، تاجداروں کا آقا ہمارا نبی، سب سے اولا والا ہمارا نبی، سب سے بالا والا غمزدوں کو رضا مجدہ دیجئے کہ غمزدوں کو رضا مجدہ دیجئے کہ غمزدوں کو رضا مجدہ دیجئے کہ بے کسوں کا سہارا ہمارا نبی، بے کسوں کا سہارا ہمارا نبی، سب سے اولا والا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی۔ اللہ جل جلالہ وعمن والہ وتم برہانہ وآدم شانہ کی حمد و ثنا کے بعد حضور سید سروراں حامی بے کسا غم گسار زماں قید المرسلین خاتم النبیین نبی اکرم نور مجسم شفیع معظم زینت بزم کائنات حسن کائنات وجہ کائنات مختار کل احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کے دربار گوہربار میں ہدیہ درود و سلام عرض کرنے کے بعد نہایت ہی معزز و محتشم سامعین و ناظرین، بزرگوں، عزیز ساتھیوں، رب ذوالجلال کے فضل اور اس کی توفیق سے ہم سب نماز جمعہ ادا کرنے کے لیے حاضر ہو رہے ہیں۔ دعا ہے خالق کائنات ہمارا آج کا نماز جمعہ پڑھنا اپنی پاک اور بلند بارگاہ میں قبول و منظور فرمائے۔ آج کا ہمارا موضوع، آج کا عنوان نماز جنت کی کنجی ہے، یعنی اس کے متعلق ہم سنیں گے کہ نماز پڑھنے سے کیا ملتا ہے، اللہ رب العالمین نے کیسے کیسے انعامات نمازیوں کو عطا فرمائے ہیں، وہ ہم
پیارے آقا کریم علیہ السلام کے فرامین کی صورت میں سماعت کریں گے۔ سب سے پہلا میرے نبی پاک علیہ السلام کا خوبصورت فرمان، نبی آخر الزمان صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، لوگوں جنت کی کنجی نماز ہے، جنت کی کنجی نماز ہے، یعنی تالا تب کھلے گا جب ہمارے پاس کنجی ہوگی۔ تو پیارے آقا کریم علیہ السلام نے یہ کتنا خوبصورت جملہ ارشاد فرمایا نماز جنت کی کنجی ہے، یعنی پتہ چلا جنت کی کنجی نماز ہے، اور نماز کی کنجی فرمایا تمہارا وضو ہے، یعنی پتہ چلا وضو ہوگا تو نماز ہوگی، وضو نہیں ہوگا تو بندے کی نماز ہی نہیں ہوگی۔ یعنی پتہ چلا جس طرح کہ کنجی ہوتی ہے، ایک چابی ہوتی ہے، اس کے دندے جو ہوتے ہیں وہ دندے پورے ہوں تو تالا کھلتا ہے، دندے کم ہوں تو تالا کھلتا نہیں۔ تو یعنی فرمایا گیا کہ اگر تم چاہتے ہو کہ تمہیں جنت ملے تو نماز پڑھو، اور یہاں سے ہمیں یہ بھی مسئلہ پتہ چلا کہ بندے کو وضو کا طریقہ بھی آنا چاہیے، دندے پورے ہوں گے تو تب بھی کام چلے گا۔ تو فرمایا کہ نماز کی کنجی وضو ہے، یعنی وضو کو صحیح طریقے سے سنت کے مطابق، وضو کے اندر کتنے فرائض ہیں، سنتیں، وضو کرنے کا طریقہ، کیا پڑھنا ہے، وہ ساری چیزیں ایک مسلمان ہونے کے ناطے ہمیں یاد ہونی چاہیے۔ تو نبی پاک علیہ السلام نے فرما دیا کہ تمہارے لیے نماز جو ہے یہ جنت کی کنجی ہے، یعنی نمازیں پڑھو گے تو فرمایا تمہیں اللہ جنت عطا فرمائے گا۔ پھر پیارے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ 5 وقت دی نماز پڑھتا ہے، کنی نمازاں پڑھتا ہے؟ فرمایا 5 نمازاں پڑھتا ہے، یعنی کہ کدی 1 پڑھ لی، کدی 2 پڑھ لی، کدی ساریاں، کدی 1 بھی نہیں۔ پیارے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا 5 نمازاں پڑھے تو صحیح طریقے نہ نمازاں پڑھے، ادھر جیڑا رکوع ہے، رکوع بھی صحیح طریقے نہ فرمایا کہ ادا کرے، سجدے دے وچ جاندا ہے، سجدے وچ 7 ہڈیاں زمین تے لگنیاں فرض نے، جڑیاں ضروری نے، ورنہ بندے دا سجدہ ہی نہیں ہوے گا۔ یہ مسائل جڑے سکھن والے نے، فرمایا کہ نمازاں بھی پڑھے، پھر نمازاں دے ٹائم دا بھی پتہ ہوے، یہ نہیں کہ زور دی نماز دا ٹائم ہو گیا، عصر دا شروع ہو گیا تو کہنا جی میں تو زور دی پڑھن دیا۔ حضور نے فرمایا نہیں، اپنی نمازاں دی حفاظت کرے، او دے اوقات نو پہچانے، او دے وقتاں دے وچ نماز نو ادا کیتا جاوے، یہ نہیں کہ جدوں دل کیتا پڑھ لئی، نہیں، فرمایا انہوں اسے وقت دے وچ جڑا نماز دا وقت دے، اس وقت دے وچ فرمایا کہ 5 نمازاں جڑے مقرر اوقات نے انہاں وقتاں دے وچ فرمایا نماز ادا کرے، تے نماز صحیح طریقے دے نال ادا کرے، رکوع بھی صحیح طریقے نہ کرے۔ کیویں؟ ساڈے نبی پاک علیہ السلام جدوں نماز پڑھدے سن، اللہ کیسا ہو انداز ہوندا سی، سرکار اپنے صحابہ نو سکھاندے سن، صحابہ قیام انج کرو، صحابہ رکوع کرنا تے انج کرنا، صحابہ جدوں سجدے دے وچ جانا ہے تے انج جانا ہے، اتحیات چ انج بیٹھنا۔ تو فرمایا کہ اگر تسی رکوع دے وچ جاؤ، تسی رکوع اچھے طریقے دے نال کرو گے، اگر پانی دا پیالہ یا دودھ دا پیالہ بھر کے تھوڑے اتنے رکھ دیتا جاوے تو تسی رکوع ایڈا اچھے طریقے نہ کرو کہ فرمایا کہ 1 گھٹ بھی پیالے دے وچوں باہر نہ ڈگے۔ یعنی آ رکوع دا طریقہ، ساڈے رکوع دے وچ کئی اس طرح وائبریٹ کردے رہندے نے، کئی رکوع چ جاندے نے گردن ساری جھکا دیندے نے، نہیں، فرمایا کہ بالکل کمر سیدھی ہوئے، یہ خیال رکھنا ہے۔ یہی تو سرکار نے فرمایا کہ رکوع صحیح طریقے دے نال کرے، یعنی سمجھایا ہے کہ نماز میں ایویں نہیں کہ جویں جی آیا پڑھ لیا، نہیں، فرمایا ٹائم دے وچ پڑھنی، صحیح طریقے دے نال پڑھنی، ادا رکوع بھی پورا کرنا ہے تے سجدہ بھی پورا کرنا ہے۔ فرمایا کہ ساری چیزاں دا خیال رکھنا ہے۔ سونے جڑا بندہ نماز پڑھے، 5 دیاں 5 پڑھے، رکوع بھی صحیح کرے، سجدہ بھی صحیح کرے، نماز بھی صحیح طریقے دے نال پڑھے، سونے پھر لبے گا کی حضور علیہ السلام نے ارشاد فرمایا میرے غلاموں 5 وقت دی نماز تسی او دی حفاظت کرنی ہے، 5 ویلے نماز پڑھنی، رکوع سجود دا خیال رکھنا ہے، اللہ تھانوں فرمایا جنت عطا کرے گا۔ یعنی پتہ چلے نماز جنت دی کنجی ہے، ساڈا موضوع یہی ہے، جملہ یاد رکھنا، نماز جنت دی
یعنی پتہ چلیا جیڑا بندہ 5 ویلے دی نماز پڑھے گا اللہ انہوں جنت عطا کرے گا. نماز پڑھیا کی لبے گا؟ جنت لبے گی. فرمایا جنتی نعمتاں سبحان اللہ. لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں دیکھو اسی نماز پڑھاں گے ایدہ صلہ سانو ملے گا, ساڈا اپنا فائدہ ہے, حق بھی بندا ہے جیدہ کھائیے اودا گائیے. جس رب نے سانو انیاں نعمتاں عطا کیتیاں سر دے والاں تو لگ کے اپنے پیراں دے ناخناں تک انسان غور کرے کہ اللہ پاک نے مینوں کڈیاں کڈیاں قیمتی نعمتاں میں سن سکدا, یہ اللہ پاک نے کڈی وڈی نعمت دیتی, میں بول سکدا یار, میں ویکھ سکدا, سونگ سکدا, میں چل سکدا, میرے ہاتھ پیر سلامت نے. اللہ پاک نے مینوں کنیاں نعمتاں عطا فرمائیاں نے. تے پھر حق بن ہے جس رب نے انہاں دتا ہے پھر اس رب دی عبادت بھی کریے, اس رب دی بارگاہ وچ 5 ویلے جھکیے. اللہ نے فرمایا کہ جڑے نمازاں دی حفاظت کرنگے پھر اسی انہاں نوں جنت بھی عطا کریں گے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت عیسیٰ روح اللہ علی نبی جنا علیہ الصلوۃ والسلام ایک دن اپنے گھروں باہر نکلے سیر کر دیا کی ویکھیا کہ سمندر دے کنارے تے ایک پرندہ ہے, وہ اڑ کے گارے دے وچ چھال مار دیندا ہے, اپنے پراں نوں لبیڑ لیندا ہے, کیچڑ دے وچ اپنا پورا جسم گارے دے نال بھر لیندا ہے, لتھڑیا جاندا ہے. پھر وہ پرندہ اڑ کے سمندر دے وچ جاندا ہے, جا کے تاری مار دے تے بالکل پھر سفید ہو جاندا ہے, بالکل صاف ستھرا ہوتا جسم ہو جاندا ہے. تے جڑے اللہ والے ہوندے نے نا وہ ہر گل تے غور کردے نے, یار یہ پرندہ کیوں کردا ہے, آخر کوئی حکمت کوئی ریزن ہے نا. ہن پرندے نے ایک باری گارے دے وچ اپنے آپ نوں لبیڑ کے پھر جا کے سمندر دے پانی کود کے پھر اپنے جسم نوں صاف کیتا. تے حضرت عیسیٰ فرمان لگے میں ویکھنا شروع کر دیتا کہ رب دی قدرت ویکھیے پرندہ کردا کی ہے. لو جی پرندہ ایک باری آیا پھر گیا جا کے جسم صاف کیتا, دوبارہ پھر گارے دے وچ آ گیا, دوبارہ پھر انہیں اپنے جسم نوں لبیڑ لیا, دوبارہ پھر پانی دے وچ, دوسری باری آیا, پھر تیسری باری آیا, پھر گیا, چوتھی باری آیا, تو پھر گیا, تو پھر آیا, تو پھر 5ویں باری آیا. تو گل پھر رک گئی. ہن 5 تو تسی سمجھ جانا 5 دی گل کڈی ڈاڈی ہے. ہاں جی 5 تن پاک بھی تو نمازاں بھی 5 نے. ہن انہیں 5 باری انج کیتا, اپنے جسم تے گارا لگا کے پھر پانی دے وچ جاندا ہے, اپنے جسم نو صاف ستھرا کر لیندا ہے. تے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام بڑے حیران تے بڑے پریشان کھلوتے نے, تعجب پہ کردے نے مالکہ کی قدرت ہے, یہ پرندہ کی پیا کردا ہے, کدی گارے وچ جاندا ہے کدی پانی وچ جاندا. ادو جبریل امین آ گئے. حضرت جبریل امین حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ وچ آ گئے نے, آ کے عرض کردے نے اے اللہ دے نبی کیوں پریشان کھلوتے ہو, میں اللہ دی طرفوں پیغام لے کے آیا ہوں. حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے یار جبریل گل سمجھ نہیں آندی, اے پرندہ کدی پانی دے وچ چھال ماردا ہے کدی گارے دے وچ چھال ماردا ہے, گارے دے وچ آندا ہے اپنے پراں نوں لبیڑ لیندا ہے, پھر پانی دے وچ چھال ماردا اپنے پراں نوں صاف ستھرا کر لیندا ہے. انہیں ایک باری کیتا, 2 باری کیتا, 3 باری, چوتھی باری, انہیں 5 باری کیتا ہے. مینوں ماجرا سمجھ نہیں آ رہا ماجرا کی ہے. ہن حضرت جبریل امین عرض کردے نے سونے اللہ دے آخری نبی آن گے جنہ دا نام حضرت محمد مصطفیٰ ہوئے گا. یہ جیڑا پرندہ تھوڑے ایک سبق سکھا رہا ہے, یہ امت محمدیہ دی شان ہے, بھی انہاں اتے 5 نمازاں فرض ہون گیاں. فرمایا جیڑا پرندہ گارے دے وچ چھال ماردا ہے اپنے پراں نوں لبیڑ لیندا ہے, ایویں امت محمدیہ دی شان ہوے گی. انہاں کولوں گناہ ہو جان گے پر لیکن وہ 5 ویلے اللہ دی بارگاہ وچ جھک جان گے. جننے بھی گناہ ہون گے جویں پرندہ پانی دے وچ چھال ماردا ہے اے سارا جسم صاف ستھرا ہو جاندا ہے, ایویں امت محمدیہ دے وچوں جیڑا 5 ویلے نماز پڑھے گا اللہ او دے بھی گناہ معاف کر چھڈے گا.
اللہ اودیاں بھی خطاواں نو معاف کر چھڈے گا۔ فرمایا جویں پرندہ گارے دے وچ لبڑدا ہے ایویں او بندیاں کولوں بھی خطاواں ہو جاون گیاں، لیکن جدوں مسجد دے وچ اذان گونجے گی اللہ اکبر اللہ اکبر، لوگو اللہ سب تو بڑا ہے، اللہ سب تو بڑا ہے، حی علی الصلاۃ دیاں آوازاں گونجدیاں نے، لوگو آ جو نماز وال۔ فرمایا امت محمدیہ دی شان ہوے گی وہ سارے کام کاج چھڈ کے اللہ دی رضا واسطے مسیتے جمع ہو جان گے۔ فرمایا جدوں مسیتے جمع ہو جان گے نماز ادا کرن گے، جویں پرندہ پانی دے وچ چھال مار کے صاف ستھرا ہو گیا ہے ایویں وہ بندے نماز پڑھن گے، کدی قیام کرن گے، کدی رکوع کرن گے، کدی سجدے کرن گے، اللہ دی بارگاہ وچ دعاواں منگن گے، اپنے گناہاں دی معافی منگن گے۔ فرمایا کالی کرنی والے دے صدقے اللہ اودیاں خطاواں نو معاف کر چھڈے گا۔ رج نعمت کھاون گے انعام بھی پاون گے، جڑے نمازاں پڑھن گے اللہ انہاں نو جنت بھی عطا کرے گا، پھر جنتی نعمتاں بھی لبن گیا۔ فرمایا اللہ کریم بڑا پروٹوکول عطا کرے گا، رج نعمت کھاون گے انعام بھی پاون گے، رج نعمت کھاون گے انعام بھی پاون گے، سرکار دے نوکر جد جنت وچ جاون گے۔ سرکار دے نوکراں نو جنت لبنی ہے، یعنی نماز پڑھیا جنت بھی لبے گی تے جنتی نعمتاں بھی لبن گی تے لگ موجاں جانیاں نے۔ لیکن مزہ آئی بھی کہ اج ٹھنڈا پانی ہے، اٹھ فجر دے ویلے چھڑ دے بستر نو تے حضرت مولا کائنات ساڈے بابے اسی تو سوچنے چلو یار رج کے سوواں گے، لیکن بابے پتہ کی خوشی کردے سن جدوں سردی دیاں راتاں آندیاں سن تو بابے نو چاہ چڑھ جاندی سی۔ کسی نے پوچھا بابے کی گل ہے؟ فرمایا یہ تے گل سمجھانی ہے، رات پوے تے بے درداں نو نیند پیاری آوے تے درد منداں نو یاد سجن دی ستیاں آن جگاوے۔ فرمایا لوکاں نو تے چاہ چڑھ کے لمبیاں راتاں رج رج کے سوواں گے، فرمایا سانو تے چاہ تاں چڑھے نے اسی ہور لمبے سجدے کر۔ فرمایا سانو اس گل تے چاہے کہ اتنی لمبی رات ہے، نہ کوئی سانو ویکھے گا نہ سانو کوئی سنجانے گا، میں ہوواں گا تو میرا رب ہوے گا۔ سبحان تے حضرت مولا کائنات دی گل سنیو، آپ فرماندے نے لوکو سردی دے وچ اوے ہن تے نعمتیں بڑیاں آ گئیاں نے، اے اس دور دی ذرا سوچ، ہن تے موٹر آ گئیاں، گیزر آ گئے، پتہ نہیں کی نہ کی کچھ آ گیا تے نمازیاں دی تعداد پھر بھی پوری نہیں جی، انیاں نعمتاں ہون دے باوجود نگاہ پانی ہے تے پھر بھی کہندا جی ٹھنڈ لگ رہی، مری ٹر جاندا ہے، مری ٹر جاندا ہے۔ او جی میں نظارے ویکھنے نے، میں کہا تو اللہ دے گھر وچ آ وضو کر کے ویکھ، اللہ تینوں اپنے نظارے کراندا۔ حضرت علی پاک فرماندے نے سردی دیاں راتاں ہون تے ٹھنڈا پانی یخ ہوئے، فرماندے مینوں بڑا ہی چنگا لگدا ہے۔ آپ فرماندے نے ٹھنڈے پانی دے نال میں وضو کراں تے مینوں بڑا ہی سکون ملدا ہے، تے گرمی دے روزے ہون اج بندے نے یہ دونوں گلاں اوکھیاں لگدیاں نے، جی گرمی دے دیہاڑے انی گرمی لمبا دن کیویں، لیکن بزرگ سانو حضرت علی پاک نے سمجھا چھڈیا گرمی دے روزے ہون تے سردیاں وچ ٹھنڈا پانی ہوے، فرمایا جڑا بندہ مومن ہوندا وہ کدی بھی تھڑکدا نہیں، وہ تو پریشان ہی نہیں ہوندا، جے دے دل وچ رب دی محبت آ جاوے نا لوگوں ٹھنڈا پانی پھر کوئی رکاوٹ نہیں بنتا، وہ کہندا نا بھی نا میں سارا کچھ چھڈ دواں گا، لیکن اپنی رب دی بارگاہ وچوں میں نہیں رہ سکدا، اپنے رب دی بارگاہ وچ میں حاضری دینی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں، حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جدوں بندہ ایک اذان پڑھدا ہے نا، جدوں مسجد آواز گونجدی ہے، ہن تے اللہ پاک نے کتنا کچھ اذان ہوندی ہے سپیکر دے وچ، پہلے ہوندا سی مینار دے وچ بندے نے کھلو کے اذان پڑھنی تاکہ آواز دور دور تک پہنچے، ہن تے سپیکراں وچ دور دور تک آواز آٹومیٹک پہنچ جاندی، بندے نو ڈبل زور بھی نہیں لانا پیندا، لیکن آواز سپیکراں دے ذریعے بڑی دور تک پہنچ جاندی ہے۔ سنیو اذان دی آواز دیاں برکتاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدوں مؤذن اذان پڑھدا ہے، مؤذن اذان پڑھدا ہے، فرمایا جتھے جتھے تک مؤذن دی آواز جاندی ہے او دے واسطے فرمایا کہ دریاواں دیاں مچھلیاں بھی بخشش دیاں دعاواں کردی۔ اللہ اکبر، کہندا جی مینوں شرم آندی ہے اذان پڑھدے، میں کہ تینوں تے نہیں آنی چاہیے، شرم تو گناہ کردے آنی چاہیے، اذان پڑھدے شرم نہیں آنی چاہیے، شرم لا کے اذان پڑھنی چاہیے۔ یار میں اذان پڑھاں گا اللہ پاک دا نام، اللہ اکبر اللہ اکبر، فرمایا جدوں مؤذن پڑھدا ہے اللہ اکبر
मुअज्जिन खामोश हो जाता है, फिर दूसरा बंदा जिहड़ा अजान सुनता है। बड़ा साडा मुआशरे दा अलमिया है। पहले वक्त हुंदा सी लोकी अजान हुंदी थी अजान सुनदे सी, हुण वक्त ऐसा आ गया कि लोकी कहंदे अजान मुकदी क्यों नहीं। समझ जाओगे गल नूं तुसीं, क्योंकि मोबाइल है ना, मोबाइल मजबूर कर दिया, टीवी स्क्रीन मजबूर कर दी। पहले तो हुंदा सी टीवी बंद करके मोबाइल बंद करके अजान असीं तवज्जो दे नाल सुनदे सां ते फिर नेकियां कमांदे सां। हुण टीवी दी स्क्रीन चलदी है, आवाज़ बंद है, इंतजार हो रहा कि अजान किदों मुकदी है। ना मेरे वीर सुनी, ये अजान दा जवाब देण दा किड्डा वड्डा अल्लाह ने रुतबा अता कीता है, किन्नियां नेकियां लभदियां ने। की होवेगा 2 मिनट में बंदा मर तां नहीं चला जे मोबाइल बंद हो जाए। 2 मिनट, 1.5 तो 2 मिनट लगते ने अजान नूं, ते जेदा बंदा अजान सुनेगा किन्नियां नेकियां लैके जावेगा। पहला हजूर दा फरमान, हजूर ने फरमाया जेड़ा बंदा अजान नहीं सुनदा, अजान हो रही है अपनी गप्पां च लगा है, उन्हें पता ही नहीं अजान हो रही। फरमाया कि जेड़ा बंदा अजान दा अदब नहीं करदा, एहतराम नहीं ना करदा, अल्लाह माफ करे, फरमाया बेईमान होके मरेगा। यार उन्हें इन्नी भी हदायत नहीं मिली कि मैं अल्लाह का नाम लिया जा रहा मसीते में अजान ही खामोश होकर सुन ला, अपनी गप्पा ही रोक छड़ा 2 मिनट वास्ते। पहली। दूसरा फरमान मेरे नबी पाक दा, हजूर ने फरमाया ऐ खवातीन सुनो, जदों मेरा यार बिलाल अजान आखे ना ते तुसी भी जदों बिलाल अजान कवे ते अजान नूं तवज्जो ना सुनिया करो, खामोशी दे नाल अजान सुनिया करो। तो वो जेड़े कलिमात ने उवें उन्होंने रिपीट करया करो, दोहराया करो। खवातीन ने अर्ज की हुजूर सवाब। प्यारे आका करीम अलैहिस्सलाम ने इरशाद फरमाया खवातीन मुअज्जिन आखदा है अल्लाहु अकबर अल्लाहु अकबर, खामोश हो गया, तुसी आखिया अल्लाहु अकबर अल्लाहु अकबर। फरमाया कि जिन एक बारी आखिया अल्लाहु अकबर, खवातीन दे वास्ते फरमाया कि अल्लाह थानू 1 लाख नेकियां अता करे। सारे नहीं बोल रहे हो कि वो तो किन्ने महंगाई हो गई, हर चीज में अग लगी, लेकिन रब की रहमत अजे भी सस्ती है। और यार किन्ना के टाइम लग गया, सिर्फ यही आख्या अल्लाहु अकबर अल्लाहु अकबर, 2 कलीमात हो गए। ऐ खवातीन तुसी अजान का जवाब देना है। अजान दे 15 कलीमात बनते ने, लेकिन जिहड़ी फजर की अजान हुंदी है ਉਹਦੇ ਵਿੱਚ 2 कलीमात बदल जाते हैं, अस्सलातु खैरुम मिनन नौम, तो टोटल वो 17 कलीमात बन गए। वैसे जिहड़ी अजान दिन के टाइम पढ़ी जाती है 15 कलीमात बनते हैं। फरमाया कि खवातीन तुसी अजान नूं सुनना, अजान का जवाब देना, अल्लाह करीम थानू 15 लाख नेकियां अता फरमावेगा ते 15 लाख तुहाडे गुनाह माफ हो जाएंगे ते 15,000 अल्लाह तुहाडे दर्जे बुलंद कर छड़ेगा। हुण साडी वारी आ गई। ये तो खवातीन गल मुक गई। खवातीन ने अर्ज की हुजूर ये तो साडे वास्ते तो मर्दां वास्ते। फरमाया मर्दां वास्ते डबल सवाब है। हुण तो सुभान अल्लाह डबल निकलनी चाहिए है। फरमाया बंदियां वास्ते डबल सवाब है। फरमाया अगर कोई बंदा अजान सुन के नाल कलीमात रिपीट करता है, यानी दिन के टाइम की अजान की मैं गल करदा, एक बंदा अजान सुनता है उवें उवें कलीमात नाल दोहरांदा है, कोटी खुद जाके कर लेना। जिन्हों अल्लाह करे 5 अजाना का जवाब देने का भी अल्लाह मौका दे छड़े। फिर जी तकबीर पढ़ी जाती ओदी भी आही फजीलत है। तकबीर दे विच 17 कलीमात हुंदे ने, कद क़ामतिस सलाह, आ कलीमात ने। हजूर ने फरमाया कि जेड़ा बंदा अजान पूरी का जवाब देवेगा अल्लाह उन्हें 30 लाख नेकियां अता फरमाएगा। सुभान अल्लाह, लैटरी नहीं लग गई, सुभान अल्लाह, मौजा लग गई। 1.5 मिनट के विच 30 लाख नेकियां लभ जान, होर बंदे की चाहिए। फरमाया कि 30 लाख अल्लाह थोड़े गुनाह माफ कर छड्डे और 30,000 थोड़े अल्लाह दर्जे बुलंद कर दिंदा है। हुण जाके खुद हिसाब ला लेना, एक अजान दी 30 लाख नेकियां ने, जिन्हें 5 अजाना का जवाब दिता तो जिन्हें जिन्नियां अजाना सुनिया, उधरली मसीत हुई, इधर हुई, सज्जे खब्बे जेड़े पिंड चों भी आवाज़ सुनी, वो खामोश होकर अजान का जवाब दे गया। तो हिसाब ला लो ना, उन्हें 5 अजाना का जवाब दे दिता तो 5 मिनटों से कितना खजाना उन्हें इकट्ठा कर लिया। सुभान अल्लाह। ये तो गल नीयत है कि बंदा सोचे यार मैं नेकियां कमावां, जिवें भी मैनूं अल्लाह पाक मौका देवे। तो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, जो मुअज्जिन आखदा है अल्लाहु अकबर, ये जवाब देने वाला भी आखदा है अल्लाहु अकबर। फिर मुअज्जिन आखदा है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, ये जवाब देने वाला भी पढ़दा है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। फरमाया जो मुअज्जिन एक कलिमा तकदा है अशहदु अन
محمد رسول اللہ۔ فرمایا سرکار دا دیوانہ جھوم جاتا ہے، ہونٹ بھی ایک دوسرے نو چم لیندے نے، دیوانہ چم کے اکھاں تے لا لیندا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا بلکہ بگڑے بھی سوار دیتا ہے، نام محمد سونا نام محمد دا ساڈی اکھیاں دا چاننے، او چومے اکھیاں تے لایا کر تیرے دکھ مک جاون گے۔ یہ سونے دے نام دیا برکتاں نے۔ حضرت بلال حبشی اذان پڑھدے نے لوگوں، حضرت ابو بکر صدیق نے گوٹے چم کے اکھاں تے لائے نے، اذان مکمل ہو گئی ہے۔ میری سرکار نے فرمایا یار بلال تینوں پتہ ہے اج میرے یار صدیق نے کی کیتا ہے؟ عرض کی دی حضور مینوں پتہ نہیں، تساں ہی فرما چھڈو۔ فرمایا یار بلال تو اذان پڑھدا پیا سے جدوں ساڈا نام نامی اس میں گرامی آیا ہے، دیوالے نے چم کے اکھاں تے لا لیا ہے۔ سرکار نے دو اعلان فرمائے، فرمایا جیڑا ساڈا نام چم کے اکھاں تے لاوے گا او دی اکھاں وچ کبھی پیڑ نہیں پوے گی، جو نام مصطفیٰ چومے دکھتی نہیں کبھی آنکھیں، پہن لے جو پیار ان کا بدن میلا نہیں ہوتا۔ دوجا سرکار نے فرمایا یار بلال جیڑا بندہ ساڈا نام چم کے اکھاں تے لاوے گا کل قیامت والے دیہاڑے میں او دی باں پھڑ کے انہوں جنت دے وچ لے کے جاواں۔ سبحان اللہ، چس نہیں آگئی۔ فرمایا کہ جدوں مؤذن آکھے او سرکار تے درود بھی پڑھے، پھر مؤذن آکھدا حی علی الصلاۃ، اے دا جواب دے لا حول ولا قوت الا باللہ، پھر آکھے حی علی الفلاح، اے پھر پڑھے لا حول ولا قوت الا باللہ، پھر کہے اللہ اکبر اللہ اکبر، اے بھی انجی آکھے، پھر مؤذن آکھے لا الہ الا اللہ۔ فرمایا کہ بندہ بھی انج آکھے لیکن دلوں آکھے۔ اے میرے نبی دے کلمات نو غور کرنا، سرکار نے فرمایا ساری گلاں نال رپیٹ کردا جاوے لیکن دلوں کرے، اے نہ کہے کہ اذان مکدی نہیں، دلوں کہے۔ اور جدوں اذان ہوندی ہے اللہ دی رحمتاں دا نزول ہوندا اس پنڈ دے اوتے کہ میرے کلمات بلند کیتے جا رہے ہیں، سبحان اللہ۔ فرمایا دلوں اذان دا جواب دے، حضور پھر لبے گا۔ پہلے تو اسی ثواب سنے کہ اتنا ثواب ہے، فرمایا کہ جیڑا بندہ ساری اذان سن کے اوویں اذان دا جواب دیندا ہے اللہ اونوں جنت عطا کر چھڑدا۔ سبحان اللہ، یا 30 لاکھ نیکیاں بھی نال جنت دا سرٹیفکیٹ بھی، سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا پھر کل قیامت دا دن ہوے گا، کل قیامت والے دیہاڑے کی ہوے گا، سارے نبی پیغمبر رسول رب دی بارگاہ وچ حاضر نے، حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی سارے پیغمبر سارے رسول اللہ دی بارگاہ وچ حاضر نے۔ اللہ نے فرمایا یار بلال اج کھڑا نہیں ہوندا، میرے نبی دا غلام بلال کتھے وے؟ یارو میں اگے بھی کئی باری جملہ آکھیا سی، اے وائٹ سکن دا کوئی کمال نہیں، چٹی چمڑی دا کوئی کمال نہیں، اصل بندے دا دل چٹا ہونا چاہیے، بندہ دل دا کھرا ہونا چاہیے۔ اے رنگتاں وچ کچھ نہیں رکھیا، دل دا بندہ کھرا ہوئے، دل وچ کوڑ نہ ہوئے، دل دے وچ بغض نہ ہوئے، حسد نہ ہوئے، منافقت نہ ہوئے، دل دا بندہ کھرا ہوئے، پھر اللہ کریم انہوں رنگ لا دیندا ہے۔ ویکھو نا بلال حبشی رنگ دے کالے سن، موٹے موٹے ہونٹ سن، لیکن ویکھو اللہ نے کتنا رتبہ عطا کیتا۔ حورا دی سردار نو میرے سرکار نے فرمایا نہیں حورا دی سردارے اپنے حسن تے مان پہ کر دیئے، تو کی جانے میرے یار بلال دی کی شان ہے؟ فرمایا تینوں کی پتہ میرے بلال دی کی شان ہوئے گی، قیامت دا تہاڑا ہوئے گا، میرا رب میرے بلال نو اتنا حسن عطا کرے گا، اتنا حسن عطا کرے گا، نہیں حورا دی سردارے تو کچھ بھی نہیں لگ دی یار، اتنا اللہ حسن عطا کرے گا بندہ دل دا چنگا ہوئے۔ بلال حبشی دل دے بڑے کھرے سن۔ اللہ پاک نے فرمایا میرے نبی دا امتی یار بلال کتھے وے؟ حکم ہوئے گا بلال جے میں مسجد نبوی شریف وچ اذان پڑھدا سی، اج قیامت دا دن ہے اج بھی اذان پڑھ۔ آئے ہے یہ مؤذن جیڑا کام ہے کوئی عام جے شعبہ نہیں، اللہ بڑیاں عزت عطا کردا ہے۔ فرمایا یار بلال اٹھ اج بھی اذان پڑھ جیڑی تو مسجد نبوی شریف دے وچ پڑھدا سی۔ تو ذرا سوچو نا، حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی پیغمبر رسول حاضر نے، میری سرکار
کرسی صدارت بیٹھے ہوئے نے سارے نبیاں دے امام نے. ہن جدو بلال حبشی نے اذان شروع کی تھی اللہ اکبر کلمات اشہد ان لا الہ الا اللہ پڑھیا, پھر اشہد ان محمد رسول اللہ. گل سمجھنا ذرا, دل اجازت دے تو پھر اگلی گل کری. ہن حضرت بلال حبشی فرماندے نے جدوں اللہ دا حکم کہ بلال چل اج اذان پڑھ, بلال حبشی فرماندے لوگوں میں اذان پڑھنی شروع کی تھی جدوں اس کلمات تے پہنچیا اشہد ان محمد رسول اللہ. بلال حبشی فرماندے نے میں جدو یہ کلمات آکے نے سارے نبی بھی کھڑے ہو گئے نے, سارے پیغمبر بھی کھڑے ہو گئے نے, سارے رسول کھڑے ہو گئے نے, ساری دی ساری مخلوق کھڑی ہو گئی. ہر پاس آواز بلند ہو گیا, ہر پاس کوئی نعرہ پیا بجدا ہے اشہد ان محمد رسول اللہ. یعنی ہر پاس ایک نعرہ بجا نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ رسالت. فرمایا کہ اج اسی سارے نبی بھی بلال اگے تو کلا آکھدا سے مسجد نبوی اج اللہ دی ساری مخلوق گواہی پا رہی ہے, اللہ دے سارے نبی گواہیاں پاندے پے نے سونیا, اسی سارے گواہی پاندے تسی اللہ دے رسول. پھر حدیث مبارکہ ایک بکریاں چران والا بندہ, توجہ نہ سننا, اسی جاندے ہیں ڈیرے چلو پٹھے وڈدے ہیں کام کردے ہیں, لیکن جدو نماز دا ویلا ہوئے نماز دی چھٹی نہیں. نماز ضرور پڑھی سونی ہو جو ساڑھے نہ جڑ کی گال ملدی جلدی آگئی, جو مربے جائیے تو نماز اتھے نہیں چلیے, کپڑے صاف ستھرے ہون, جگہ بھی صاف ستھری, اسی کا خیال رکھنا با وضو ہو کے. ہن ایک بندہ بکریاں چرا رہا ہے, تو انہیں پتہ ہے بکریاں چرانے بڑی دور تک نکل جاندے نے, اپنے پنڈ تو بھی دوسرے پنڈوں بھی کراس کر جاندے نے. ہن ایک بندہ بکریاں چرا رہا ہے, ادھروں نماز دا ٹائم ہو گیا, انہیں کی کیتا پہاڑ دی چوٹی دے اتے کھلو کے اذان دیتی, اذان دے کے اس تو بعد انہیں نماز پڑھنی شروع کر دیتی. جدو اس نے نماز پڑھنی شروع کر دیتی تے اللہ دی ذات نے رحمت دی نگاہ کی تھی. اللہ دی ذات اللہ دا دریائے رحمت جوش دے وچ آ گیا. فرمایا او فرشتیو سارے ادھر توجہ کرو, تسی آکھدے سی مالکا اے بندے دنیا تے جا کے لڑائی جھگڑے کرن گے, فتنہ فساد خون ریزیاں کرن گے. او فرشتیو ذرا منظر ویکھو تو صحیح, پاویں بندہ بکریاں چرا رہا ہے پر نماز دا ٹائم ہو گیا, انہیں اذان بھی دیتی ہے, ہن نماز پڑھنی بھی شروع کر دیتی ہے. او فرشتیو گواہ بن جاؤ, اے پاویں بکریاں چراندا ہے پر اجے دل وچ میری کنی محبت ہے, انہیں نماز دا ناغا نہیں کیتا, انہیں نماز دی چھٹی نہیں کیتی, انہیں اذان بھی پڑھی ہے, ہن نماز نیت نہیں ہے, ہن نماز پڑھی جا رہا ہے. فرشتے عرض کرتے ہیں مالکا پھر کی ہون والا ہے, مالک تو کی حکم فرماندا ہے. اللہ پاک نے فرمایا او فرشتے گواہ بن جاؤ, اے پاویں بندہ بکریاں چرا دیا ہے لیکن میرے نال کنی محبت کردا ہے, میری رضا واسطے انہیں اذان بھی پڑھی ہے, مینوں خوش کرنے واسطے اے نماز پیا پڑھدا ہے. او فرشتے گواہ بن جاؤ میں دے سارے گناہ بھی معاف کیتے نے, نالے نماز دے صدقے جنت بھی عطا کر چھڈی. اللہ اکبر, یا رسول اللہ, یا رسول اللہ. ایسی کیوں نے آکھی ہے مو جانے تیریاں غلامہ دیا مو جانے, سوڑیا تیرے غلامہ دیا مو جانے, سوڑیا تیرے نام نام اس میں گرامی دا صدقہ ہے, اسی تھوڑی جی محنت کر دے ہاں, اللہ دی ذات سانو انہا پروٹوکول عطا کر دیے. سوڑیا تیرے نام دا صدقہ ہے, جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا, میرے آقا تو نے خرید کر انمول کر دیا. اے حضور دا صدقہ ہے, اللہ سانو انہی شان عطا کردہ ہے. اگلی حدیث مبارکہ تھوڑا جا مڈ بنا کے گل بڑی چس دیئے, جڑا بندہ نماز پڑھ دے سنیو اللہ کنیاں شان عطا کردہ ہے. نزہت المجالس سے وچ میری سرکار دا فرمان موجود ہے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جنت دے وچ ایک شہر ہے, او دا نام جلال ہے, او دا نام جویں ساڈا شہر ٹوبا ہے. یہ سرکار نے سانو گل سمجھائی ہے, فرمایا جنت دے وچ ایک شہر ہے, اس شہر دا نام جلال ہے.
اس شہر دا نام سانو آ گلاں یاد رکھنے چاہیے فلانے ملک دا امپائر ہے وہ چیزاں سانو فائدہ نہیں دین گیاں آ چیزاں نے سانو فائدہ دینا ہے جنت دے وچ ایک شہر ہے شہر دا نام جلال ہے فرمایا کہ جڑا شہر جلال ہے نا او دے وچ ایک بڑا ہی اونچا اللہ پاک نے محل بنایا ہے اس محل نو عظمت والا محل آکھیا جاندا ہے عظمت والا یعنی بڑیاں شاناں والا محل بڑیاں شاناں والا اللہ پاک نے محل تیار کیتا ہے فرمایا کہ بڑا عظیم الشان شہر ہے فرمایا کہ بڑی سوسائٹی اچھی ہے بڑا اللہ پاک نے نعمت عطا کیتیاں نے اللہ پاک نے کنی عزت عطا کیتیاں نے فرمایا لوگو جلال شہر ہے او دے وچ اللہ پاک نے بڑے خوبصورت محل تیار کیتا ہے بڑی اونچی کوٹھی تیار کیتی ہے بڑا عالی شان اللہ پاک نے محل تیار کیتا ہے جنوں عظمت والا محل آکھیا جاندا ہے اس محل دے اندر اللہ پاک نے ایک گھر تیار کیتا ہے جنوں رحمتہ والا گھر آکھیا جاندا ہے اللہ کرے جنہیں سبحان اللہ آکھیے جن کر نصیب ہو جاوے اس گھر دے وچ رہنا نصیب ہو جاوے جڑا اللہ پاک دا اسم پکاردا ہے اللہ پاک دی پاکی بیان کردا ہے سونے فرما لوگو عظیم الشان محل ہے او دے وچ اللہ پاک نے ایک بڑا ہی خوبصورت گھر تیار کیتا ہے اس گھر دا نام اللہ پاک نے رکھیا لوگو اے بڑی رحمتہ والا گھر ہے فرمایا اس گھر دے وچ اللہ پاک نے 4000 فرمایا نوری تخت بچھائے ہوئے نے 4000 نوری تخت بچھے ہوئے نے بڑی عالی شان دسترخوان سجے ہوئے نے پھر سرکار نے غلاموں اللہ پاک نے فرمایا لوگوں ہن 4000 نوری تخت سجے ہوئے نے ہن ایک ایک تخت دے اوتے اللہ پاک دے حکم دے نال فرمایا لوگوں اللہ نے حورا دی ڈیوٹی لا چھڈی ہے فرمایا ایک ایک تخت دے اوتے ہزاراں حورا بیٹھیاں ہوئیاں نے حضور فرمایا کہ اوتے حورا بیٹھیاں انتظار پیا کردیاں نے ہن صحابہ پاک عرض کردے نے سونیا ایڈا سونا شہر ایڈا سونا شہر ہے ایڈا بڑا اللہ نے محل عطا کیتا ہے ایڈا سونا گھر عطا کیتا ہے اس گھر دے وچ 4000 اللہ کریم نے تخت سجائے ہوئے نے حورا ہزاراں دی تعداد وچ بیٹھیاں نے سونیا اے مکان کنوں لبے گا اے کوٹھی کنوں لبے گی سونیا ایڈا عظیم الشان اے مکان کے دے نصیبہ وچ ہوے گا سونے فرمایا دل اجازت دے وچ گل سن کے سبحان اللہ ضرور آکھی سرکار نے فرمایا صحابہ جڑا 5 ویلے اللہ دی بارگاہ وچ جھک جاتا ہے 5 نمازاں پڑھدا ہے اللہ انہوں محل عطا کرے گا سبحان اللہ ایک بار پھر آکھو سبحان اللہ اور موجہ نہیں لگ گئی ایسے جیدی کوٹھی بنی ہوگی نا 15 مرلے چو وہ تو سینہ ہی بڑا ہو میری کوٹھی بڑی وڈی ہے کوٹھی دا کون مقابلہ کر سکتا میں کہ تیری جیڑی کوٹھی ہے اٹھا دی بنی ہونی سیمٹ گارے دی بنی ہونی جیڑی جنت دی کوٹھی ہے نہ گارا نہ سیمٹ نہ کوئی ہور اوتے مشکو امبر ہے اوتے ایک ایک سونے دیئے ایک ایک چاندی دیئے تو بطور گارا ہیرے جواہرات اللہ دے حکم دے نال تیار کیتے گئے نے لوگ کو ایک کوٹھی کنوں لبنی ہے جڑا 5 نمازاں پڑھے گا کلے جمعے تے گل نہیں مکنی 5 پڑھنیاں پینیاں نے کنیاں نمازاں پڑھے گا لو ہون تو سانو پڑھنی چاہیے اگے بھی پڑھتے ہیں ہون تو سانو ہور مان ہونا چاہیے یار ایڈی وڈی کوٹھی لبنی ہے ایک بندہ کہنے لگا جی قبر دے وچ اسی دفن کر دینے ہیں بندہ اتھے کردا کی ہے میں انہوں یہی گل سمجھائی میں کہ جے تے عمل ہوئے چنگے جے تے زندگی چنگی گزاری ہوئی راتاں بھی اللہ دے ذکر چ گزریاں دن بھی اللہ پاک دے ذکر چ گزرے پھر تے لگ جانیاں نے موجاں جے پیڑے کم کیتے نمازاں نہ پڑھیاں پھر بڑا اوکھا ہی جائے سرکار دی بارگاہ چ ایک صحابی آئے ہن سنو امام ایویں نہیں بندہ بن جاندا نتھو خیرہ ہر بندے دی نصیباں وچ نہیں یہ اللہ اونوں مصلا دیندا جنوں اللہ شانہ عطا کردا ہے اذان بھی وہی بندہ پڑھدا ہے جڑا رب رسول دا پیارا ہوندا ہے تے پھر مصلے تے کھلو کے نماز بھی وہی پڑھاندا ہے جڑا رب رسول دا پیارا ہوندا ہے سنو میں اپنے کولوں گل نہیں کیتی سرکار دی حدیث مبارکہ ہے سرکار دی بارگاہ وچ میں اپنے جڑے بچے قرآن پاک حفظ کردے نے انہاں واسطے حدیث سنان لگا بچیو کدی دل چھوٹا نہ کری ملے والے کی کہیں گے کنیاں کہ گلاں کر لین گے پر تو کدی دل ہولا نہ کری تو دل
چنگی طرح ٹکا کے قرآن پاک پڑھتا رہا، اتنے بھی اللہ تیریاں موجاں لاوے گا، اگے بھی تیریاں موجاں لگ جانیاں۔ حافظ قرآن دے ماپیاں نو دنیا تے بھی لوکی کہندے یار فلانا بچہ حافظ ہے، اے او دی ماں ہے، اور فلانا بچہ حافظ ہے، او دا پیو ہے۔ یار دنیا دے اتے بھی عزتاں لبدیاں نے، اگے جڑیاں عزتاں اللہ تا کرے گا، اللہ حافظ قرآن دے ماپیاں نو سونے دا تاج پہناوے گا۔ تو پتہ جڑا ماپیاں نو جوڑے پہنائے جانے نے قیامت والے دیہاڑے، فرمایا کہ ساری دنیا ایک پاسے کھلو جاوے، جڑا قیمتی جوڑا حافظ قرآن دے ماپیاں نو اللہ دے گا، پوری دنیا مقابلہ نہیں کر سکتی۔ پھر سب تو امیر بندہ تو پھر وہ ہے نا جہدے دل وچ رب دا قرآن ہے۔ سرکار دی بارگاہ چ صحابی ہے، حضور کوئی ایسا عمل دسو میں او عمل کرا مینوں جنت لبے، عمل کرا تو مینوں جنت لبے۔ سوال پوچھیا ہے، سرکار نے فرمایا اذان پڑھیا کر۔ کی کریا کر؟ او بولو یار کی کریا کر؟ صحابی دا سوال سی سونیا کوئی ایسا عمل دسو میں کرا تے جنت لبے۔ فرمایا کہ نماز اذان پڑھیا کر، اللہ تینوں جنت عطا کرے گا۔ عرض کی تھی حضور یہ ڈیوٹی بڑی سخت ہے، سونے میرے کو نہیں پہنچیا جانا، حضور میں نہیں اذان پڑھ سکتا۔ فرمایا پھر امام بن جا۔ ٹلی پہ گئی نا سبحان اللہ، سونے نے فرمایا امام بن جا۔ سرکار فرما رہے ہیں جنہ دا ممبر ہے، جنہ دا مصلی ہے، سرکار فرما رہے ہیں امام بن جا، اللہ تینوں جنت عطا کرے گا۔ پہلا کام جا اذان پڑھ، حضور میں نہیں پڑھ سکتا۔ فرمایا پھر نماز پڑھایا کر، تو یہ بھی بڑا دل گردے دا کام ہے، ہر بندے دی سننی پیندی ہے۔ فرمایا امام بن جا، اللہ تینوں جنت عطا کرے گا۔ گل مکی توجہ، اور بچے چپ۔ فرمایا کہ امام بن جا، اللہ تینوں جنت عطا کرے گا۔ حضور یہ بھی میں کام نہیں کر سکتا۔ حضور لوکاں دی انڈیاں گلاں سننیاں پینیاں نے، حضور میں کام نہیں کر سکتا، میں کہدی سنا گا، حضور میں امام نہیں بن سکتا۔ فرمایا اچھا چل پھر انج کر، جتھے امام کھلوندا ہے نا مصلی تے امام دے پیچھے نماز پڑھیا کر۔ فرمایا امام دے پیچھے کھلو کے نماز پڑھ، اللہ تینوں جنت عطا کرے گا۔ اور یارو گل سمجھن والی ہے، تیرے تے میرے نبی نے سٹیپ لا چھڈی ہے، اور جے پیچھے کھلو کے نماز پڑھے جنت لبدی تے اگلا کڈی شان والا ہوے۔ یہ گل میں اپنی نہیں کی، سرکار دی حدیث پڑھ کے سنائی، یعنی اسے اپنے بچوں نو دین وال لے کے آئیے۔ ساڈے بچے اذان پڑھن، اللہ شانہ عطا کرے گا۔ ساڈے بچے مصلی تے آ کے نماز پڑھان، ساڈے بچے رب دا قرآن پڑھن، ساڈے بچے نبی دیاں حدیثاں پڑھ کے سنان، تو کڈی شانہ والی گل ہے۔ الحمدللہ 11ویں شریف دی محفل آن والی ہے، جو دے وچ بھی ساڈے ماشاءاللہ 18 بچے جنہاں نے ماشاءاللہ ناظرہ قرآن پاک، ایک حفظ دا بچہ مکمل ہو گیا، 2 بچے اور اینڈ تے پہنچن والے نے، انہاں نے انشاءاللہ علیحدہ طور تے یہ دا مقصد کوئی ہو نہیں کوئی بندہ دوسرے پاسے سوچ لے جی گھر سے پھر کی ہو گیا۔ میں کہ یہی تو تم دسنا ہے کہ جس بچے نے قرآن پاک پڑھ لیا سب تو وڈی ڈگری آ جائے، سب تو وڈی ڈگری یہ ہے جے دل وچ رب دا قرآن آ گیا، تاکہ بچیاں دا حوصلہ ودے گا۔ یار انہیں قرآن پاک مکمل کیتا، انہوں انعام ملیا ہے، وہ دے گل وچ پھلاں دے ہار پئے نے، یار میں بھی قرآن پڑھا گا تاکہ مینوں بھی پھلاں دے ہار پہن۔ یہ تو دنیا دے پھلاں دے ہار نے نا۔ ہن سرکار دی حدیث مبارکہ سنو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں، میری سرکار ارشاد فرماندے نے جدو بندہ اللہ پاک دی رضا واسطے، فرمایا نماز واسطے کھڑ، میں پھلاں دے گل چل پئی، سرکار دی بھی حدیث سن لیو۔ فرمایا کہ جدو بندہ نماز پڑھدا ہے لیکن خشوع و خضوع دے نال پڑھدا ہے، یہ نہیں کہ نماز نیتی نال کان صاف کر رہے ہیں، نماز مکمل کی دونوں کان بھی صاف ہو گئے۔ میں گل سمجھا رہا ہوں، کسی دے دل ازاری نہیں، مقصد ہے کہ اسی نماز پڑھنے سانو بڑیاں سوچاں آندیاں نے، کدی کدھر کدی کتے کدی کتے۔ سرکار نے فرمایا جدو نماز پڑھنی ہے نا تیرا دل بھی حاضر ہوئے، تیرا جسم تو ہے ہی ہے لیکن روح بھی حاضر ہوئے۔ جدو نماز نہیں تے اینج سمجھ کہ میں اپنے رب دے نال گلاں پیاں کردا۔ فرمایا کہ خشوع و خضوع دے نال نماز پڑھ، پھر اللہ کریم تینوں کنا پروٹوکول عطا فرماوے گا۔ میری سرکار ارشاد فرماندے نے جدو بندہ نماز واسطے کھلوندا ہے نا، او دے واسطے جنت دے بوئے کھول دیتے جاندے، سبحان اللہ، جنت دے دروازے سارے کھول دیتے جاندے نے، 8 دے 8 بوئے اس واسطے کھول دیتے جاندے نے۔ فرمایا جدو بندہ نماز واسطے کھلوندا ہے نا، میں پہلو آکھیا خشوع و خضوع دے نال، جدو بندہ نماز واسطے کھڑا ہوندا ہے بندے تے رب دے درمیان سارے حجابات اٹھا دیتے جاندے، سارے پردے اٹھا دیتے جاندے کہ بندہ اپنے رب دے نال گلاں کرے۔ فرمایا کہ پھر جدو بندہ نماز پڑھدا ہے نا، پھر جنت دے جڑے درخت نے
درختاں تے جڑے پھل لگے نے جدوں ہوا دا جھونکا آوے تے خوشبو آندی ہے نا پھلاں دی. فرمایا کہ جنت دے جڑے درخت نے درختاں دے بوٹیاں دے جڑے پھول لگے ہوئے نے فرمایا کہ جڑی جنت دیاں حوراں نے نا انہاں پھولاں دے ہار بناندیاں نے. وہ فرمایا کہ پھلاں دے ہار بنا کے انہاں دے گلاں وچ اللہ دے حکم دے نال بان گیا جڑا 5 ویلے رب دی بارگاہ وچ حاضر ہو کے نماز پڑھدے ہیں. جڑے پتہ چلے لوگوں گل پین پھلاں دے ہار مسیتے آ جا. رب فرماندا ہے میرے کول آ جا بندیا دور نہ جا میرے ول آ جا. وہی رب فرماندا ہے میرے بندے میرے ول آ جا جن نے کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر. جن نے کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر. جن نے گلشن سارا سجایا ہے اس ذات نو سجدے کریا کر. جن نے سارا جہان بنایا لوگوں اس ذات نو سجدے کریا کر. اور بندیا نہ دور تو میں تو ہو سجدہ کر میرے نیڑے آ. یہ اللہ فرما رہے ہیں میں تو دور نہ جا بندے سجدہ کر کے میرے کول آ جا میرے قریب آ جا. قرآن وچ جس فرمایا ہے اس ذات نو سجدے کریا کر. جن نے کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر. جن نے پسپا ظالمانو کیتا ہونی دے کافر سہونی کافر ذلیل ہو رہے نے پھنس گئے نے لیکن اللہ دی ذات ہر چیز سے قادر ہے. جن نے پسپا ظالمانو کیتا باطل دا کالا منہ کیتا جس حق دا ڈنکا بجایا ہے اس ذات نو سجدے کریا کر. جن نے کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کریا کر. دکھاں نو پرے کیتا دکھ آندے نے دکھاں نو پرے کیتا. جن نے سکیاں نو ہرے کیتا اجڑے ہویا نو وسایا ہے اس ذات نو سجدے کریا کر. غرور و تکبر مٹاتا ہے سجدہ بشر کو خدا سے ملاتا ہے سجدہ. اللہ کی بارگاہ میں التجا ہے اللہ تعالی ہمیں ساری نمازیں پڑھتے رہنے کی توفیق عطا فرمائے.